خدا نو راضی کرنا ہے، مصطفیٰ نو راضی کرو، اس نے مصطفیٰ نو راضی کرنا ہے کہ میرے حسین نو راضی کرو۔ سبحان اللہ۔ نبی پاک نے فرمایا میرے غلاموں میں خدا کا محبوب ہوں، خدا کا محبوب ہوں، لیکن میرا محبوب میرا حسین ہے۔ سبحان اللہ۔ میرا محبوب میرا حسین ہے، میرا محبوب میرا حسین ہے۔ نبی پاک نے اسلام کے غلاموں کون حسین ہے؟ دیکھو عید قریب ہے، جتنے بھی عید کے دن قریب دیکھے سب سے اداس میں نے غریب دیکھے۔ میرے رب نبی کریم علیہ السلام نال پیار کرنے والوں، اگر عید قریب آ گئی ہے، عید دی ایمان والوں خوشیاں دی وچ یتیماں دا خیال کرو، غریباں دا خیال کرو، انہاں بچیاں دا خیال کرو، ایمان والوں جنہاں دے ماں باپ بالکل سفید پوش نے سوال نہیں کر سکتے پر منگن والی حالت ہے۔ میرے محبوب نے تے غریباں دے دیکھو اپا زکات دینی ہے نا، اپا کہنے بی بی کل نو آویں، پرسوں آویں، جمعے نو آویں، لیکن صحابہ کرام فرماتے ہیں ہم نے دیکھا ہے کہ ہم زکات فطرانہ دیتے ہیں تو لوگوں کو گھروں میں بلا کر دیتے ہیں۔ نبی کی وہ شان تھی، میرے آقا جب دیتے تھے تو گھروں میں جا کر دیا کر۔ سبحان اللہ، سبحان اللہ۔ محبوب شان والا ہے، محبوب بڑی عظمتاں والا ہے، خود بھوکے رہے اور کو کھلا دیتے ہیں، ایسے صابر ہیں میرے محمد کے گھرانے والے۔ سبحان اللہ، سبحان ایمان والوں حسن و حسین دی کیسی شان ہے، جنت جوانہ دے سردار نے، ماں فاطمہ الزہرا ہے، جنتی عورتاں دی سردار ہے، بابا شیر خدا ہے، روزے کوثر دا سردار ہے، نانا نبی مصطفیٰ ہے، نبوت دا سردار ہے، لیکن پھر بھی کتنی عاجزی ہے۔ آپ فرماتے چاندنی رات نو میرے حسن و حسین سیدہ مخدومہ کائنات دے کول بیٹھ گئے، ذرا کہہ دو سبحان اللہ۔ سبحان اللہ، سبحان اللہ۔ خوشیاں نو شامل کرنے والے ذرا توجہ کرو، جنتی جوانہ دے سردار ماں دے کول بیٹھے، ماں کون ہے؟ وہ عبداللہ کی پوتی ہے، آمنہ کی پیر کی بیٹی ہے، میرے حسین کی ماں تو محمد نور کی بیٹی ہے۔ سبحان اللہ، سبحان اس نے اللہ۔ پوری زندگی عاجزی دی وچ گزار دی، حسن و حسین ماں دی آغوش وچ آ کے بیٹھ گئے۔ ایمان والوں اپنی حضور نال پیار کر رہے ہیں۔ آپ نے عرض کی ہے مادر جنت ایک سوال کرنے آپ نے فرمایا میرے شہزادو بولو کی سوال کر دے مولا حسین نے فرمایا امی جی اج عید دا چن نظر آ جائے گا امی جان مدینے دے وچ بچے سونے سونے کپڑے پائے گے پر آپ دے حسین دے کول دے اے پیاری امی جان آپ دے حسین دے کول کپڑے موجود نہیں ویر حسن دے کول کپڑے موجود نہیں انہاں دی عاجزی تے قربان جاواں نبی دے نواسے نے ایسے قرار دے شہزادے نے بی بی جناب فاطمہ الزہرا دے لختے جگر نے انہاں دی عاجزی دیکھو فرماتے تھے سائل قطرے دا سوال کرے سمندر دیندے نے ادنا کے سوال کرے اعلی کر دیندے نے آپ شہزادے سوال مادر جنت نال کر رہے نے امی جان کل نو عید ہے پر ساڈے کول کون جوڑے موجود نہیں کپڑے موجود نہیں میرے حسین دی اکھاں وچ اتھرو آئے جناب فاطمہ الزہرا طیبہ طاہرہ نے تے ہاتھ پھیر کے فرمایا آپ نے فرمایا بیٹا کپڑے درزی نو دتے نے اے شہزادے صبح کپڑے آ جان گے اے کون بولیے اے ماں حسین دی بول رہی ہے اے بیوی حیدر قرار دی بولیے اے بیٹی میرے محمد مصطفیٰ دی بولیے آپ نے فرمایا شہزادے صبح آپ دے کپڑے آ جان گے میں آپ دے کپڑے درزی نو دتے نے ایمان والوں سیدہ فاطمہ الزہرا فرماندے نے میرے حسن و حسین سو گئے آپ نے جائے نماز بچھایا عرض کی مولا میں تیرے رسول دی بیٹیاں نبیاں دے امام دی بیٹیاں یا رب کریم میں آدمی والے رسول دی بیٹیاں پر میں حسین کو کہہ دیتا ہے اے سونیا کہ میں درزی نو کپڑے دیتے نے جدید کا نام رکھا ہے سونے رسول کا اس والا جو کیجیو صدقہ رسول کا نماز بچھایا ہے ایمان والا اللہ دی بارگاہ تے ہاتھ بلند کیتے نے اپنا سر سجدے وچ رکھیا صبح ہو گئی عید دا دن چلیا دروازے تے دستک
رسوئی باز نے جناب فضا نے دروازہ کھولیا کھولے ایک نورانی چہرے والے نے فرمایا اے حسن و حسین دے جوڑے نے ایمان والو جناب فاطمہ الزہرا نے کول جوڑے لے آئے گئے ایمان والو حسن و حسین نے جوڑے پالے اس ویلے جنتی جوڑے پالے کملی والے دے کول پہنچے آپ نے فرمایا میری فاطمہ جی بابا جان آپ نے فرمایا پتہ ہے اے جوڑے کتوں آئے اے میری سیدہ میرے حسین دے جوڑے رب دی جنت وچوں جبرائیل امین لے کے آیا جبرائیل امین جنتی جوڑے لے کے آیا ہے اپنے ماں باپ نو نہ دینا تو قربان کر دیا جنہ دی جنت تو جوڑے آ رہے ہیں اور میرے امام علی مقام نے عرض کی تھی نانا جی لباس جاتی پایا ہے تیری جڑی ترنا کملی والے نے فرمایا کہ جی ترنا ہے نانا جی آپ کندھے تے سواری کرنی ہے کملی والے نے کندھے تے سوار کیتا سیدنا عمر فاروق آ رہے ہیں آکھیا حسین سواری تے بڑی سونی ملی ہے بڑی سونی ملی ہے نبی پاک نے فرمایا اے سواری ہوگی سنوالو سواری سونی ہے اوپر والا سوار بھی سونا ہے اوپر والا سوار بھی سونا ہے کون سوار ہے سجدے تو کبرے کیے آپ کا انداز ہے یا حسین آپ نے وہ سجدہ کر دکھایا جس پر خدا سے بھی ناز ہے ایمان والو جنہ دے جنت تو جوڑے آئے سبحان اللہ صبر و رضا دے نال زندگی گزارو اپنی خوشیاں دی وچ دوسرے نو بھی شامل کرو اینو کہندے نے اصل زندگی پیدا کیا گیا انسان تے درد دل کے واسطے ورنہ عبادت کے لیے تو ملائکہ بھی بہت ہے دیکھو اگر کوئی تواڈے گلی دے وچ محلے دے وچ رشتہ داراں دے وچ ایسے غریب نے یا کوئی یتیم نے ایمان والو جنہاں کو پیسہ میسر نہیں غریبی حالت ہے تے اپنے بچے دے دو سوٹ لینے نال انہاں بھی شامل کرو میرے محبوب دے غلامو جو کوئی کسی یتیم دے جسم تے لباس لوائے گا اللہ قیامت دن انہوں جنت دے لباس عطا کرے گا سبحان اللہ میرے نبی کریم علیہ الصلوۃ والسلام نال پیار کرنے والوں اپنے محبوب دو عالم دی ذات درود پڑھنے والوں سرکار سے درود و سلام پڑھو عید تو پہلے صدقہ خیرات زکات شکرانہ عید تو پہلے ادا کرو کہ کوئی غریب تھوڑے دیتے ہوئے پیسے دی وجہ تو اپنی ضروریات پوری کر سکے میرے محبوب دو عالم صلی اللہ علیہ وسلم نال پیار کرنے والوں اللہ تبارک و تعالی دے محبوب دی ذات درود پڑھو کہ آخری دن میں جتنا بھی ہو سکتا ہے اللہ تبارک و تعالی دے محبوب دی ذات درود پڑھو ایمان والوں غریباں یتیماں نو اپنی خوشیاں دے وچ شامل کرو اللہ اپنے حبیب دا صدقہ مولا حسین دے صدقے سب نوں نجات عطا فرمائے آمین آمین